آمنہ دا چن زیادہ چمک رہیا سی۔ امام الانبیاء دے غلامو، کوئی شاعر بول اٹھیا، اوہنے بڑی خوبصورت گل کیتی۔ شاعر نے بڑی خوبصورت گل کیتی۔ شاعر کہندا ہے کہ وہ نبیوں میں نبی ایسے، امام الانبیاء، نبیوں میں نبی ایسے، امام الانبیاء ٹھہرے۔ وہ نبیوں میں نبی ایسے، امام الانبیاء ٹھہرے۔ اور حسینوں میں حسیں ایسے، اور حسینوں میں حسیں ایسے، کہ محبوب خدا ٹھہرے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ اور حسینوں میں حسیں ایسے، حسینوں میں حسیں ایسے، کہ محبوب خدا ٹھہرے۔ امام الانبیاء دے غلامو، خالق کائنات نے میرے کریم آقا نوں بڑیاں عزتاں عطا کیتیاں۔ اللہ نے میرے کریم آقا نوں بڑیاں شاناں عطا کیتیاں۔ امام الانبیاء دے غلامو، میرے کریم آقا بڑے لجپال، بڑے کریم نے۔ میرے کریم آقا دی بارگاہ دے اندر جیہڑا بھی آیا، میرے کریم آقا نے کرم فرما کے اوہنوں رنگ چھڈیا اے۔ ابوبکر آئے، صدیق باکمال بنا چھڈیا۔ عمر آئے، فاروق اعظم بنا چھڈیا۔ عثمان آئے، ذوالنورین بنا چھڈیا۔ مولا علی آئے، شیر خدا بنا۔ سبحان اللہ۔ علی دے نام تے گج وج کے بولو سبحان اللہ۔ ذرا دل لا کے بولو سبحان اللہ۔ حضرات محترم، کون علی؟ میرے نبی دے ویر علی، صحابہ دے بشیر علی، مومناں دے امیر علی اور سنیاں دے پیر علی۔ کون علی؟ تاجدار حضرت علی، مولائے مشکل کشا علی، علی المرتضیٰ علی، شیر خدا علی۔ کون علی؟ جنہاں دے متعلق میرے مصطفیٰ نے فرمایا، فرمایا، لا يحب عليا منافق ولا يبغضه مؤمن۔ سرکار نے فرمایا، علی، تیری ذات اتنی بلند ہے، تیرا کردار اتنا بلند ہے، تیری شخصیت اتنی بلند ہے، تو خود اتنا بلند ہے، تیرا نام اتنا بلند ہے۔ سرکار نے فرمایا، لوگاں دے سامنے علی دا نام لیا جائے، چہرہ بگڑ جائے، سمجھو منافق ہے، چہرے تے خوشی آ جائے، سمجھو میرا عاشق ہے۔ نعرہ حیدری، حیدری، حیدری۔ حضرات محترم، کون علی؟ غدیر خم دے موقع تے سرکار نے 1,24,000، 26,000، 32,000، 40,000 تک صحابہ دی روایت موجود ہے، صحابہ کرام موجود، میرے کریم آقا سواری تے سوار نے، حضرات صدیق باکمال موجود، سیدنا فاروق اعظم موجود، عثمان غنی موجود، مولا علی موجود، حضرت سلمان فارسی موجود، سیدنا بلال حبشی موجود، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے جھرمٹ۔ دوستو، کتنا حسین سماں ہووے گا جدوں سنن والا بلال ہووے گا، سنان والا آمنہ دا لال ہووے گا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میرے کریم آقا نے، سرکار نے فرمایا، أين علي؟ علی پاک کتھے نے؟ علی پاک حاضر ہوئے۔ میرے کریم آقا نے اپنے نال سواری تے سوار کروایا۔ سرکار نے سواری تے سوار کروا کے علی دا ہتھ بلند کیتا۔ امام الانبیاء دے غلامو، منظر بڑا حسین ہے۔ اک ہتھ امام الانبیاء دا ہتھ ہے، اک ہتھ امام الاولیاء دا ہتھ ہے، اک سید الانبیاء دا ہتھ ہے، اک سید الاولیاء دا ہتھ ہے، اک نبی دا ہتھ ہے، اک علی دا ہتھ ہے۔ حضرات محترم، اسی اہل سنت و جماعت ہاں، الحمدللہ، ثم الحمدللہ، اسی سنی حنفی بریلوی ہاں، اسی ابو بکر دی صداقت نوں بھی مننے ہاں، سیدنا فاروق اعظم دی عدالت نوں بھی مننے ہاں، عثمان غنی دی سخاوت نوں بھی مننے ہاں، مولا علی دی شجاعت نوں بھی مننے ہاں۔ حضرات محترم، اسی حسنین کریمین دی امامت نوں بھی مننے ہاں، اسی غوث اعظم دی ولایت نوں بھی مننے ہاں۔ حضرات محترم، اللہ دے ولی موجود نیں۔ اسی ولیاں نوں وی مننے آں، اسی صحابہ نوں وی مننے آں، اسی نبیاں نوں وی مننے آں، امام الانبیاء دے اولاں نوں، مگر گل مولا علی دی اے، نبی دے ویر دی گل اے، صحابہ دے بشیر دی گل اے، مومناں دے امیر دی گل اے۔ سرکار نے سواری تے سوار کروا کے، ہتھ بلند کر کے سرکار نے فرمایا، یا ایھا الناس، انی ترکت فیکم ما ان اخذتم بہ لن تضلوا کتاب اللہ و عترتی اہل بیتی۔ میرے نبی نے فرمایا، غلامو سنو، تہاڈے درمیان دو چیزاں چھڈ کے جا رہیا ہاں، اک اہل بیت، اک قرآن۔ سرکار نے فرمایا، انہاں دا دوناں دا دامن تھام لیا جے، اپنی محبت دا رشتہ، اپنی عقیدت دا رشتہ، اپنی نسبت دا رشتہ، اپنی الفت دا رشتہ، اپنے پیار دا رشتہ، اپنی نسبت دا رشتہ، انہاں نال جوڑ کے رکھیا جے۔ سرکار نے فرمایا، ایتھے وی کامیاب ہو جاؤ گے، اوتھے وی کامیاب ہو جاؤ گے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرات محترم، سرکار نے علی پاک دا ہتھ بلند کر کے سرکار نے فرمایا، من کنت مولاہ فہذا علی مولاه۔ سرکار نے فرمایا، صحابہ سنو، من کنت مولاہ فہذا علی مولاه۔ سرکار نے فرمایا، صحابہ سنو، جنہاں جنہاں میں مولا، اوہدا اوہدا علی مولا۔ جنہاں جنہاں میں مولا، اوہدا اوہدا علی مولا۔ ایسے نہیں، جنہاں جنہاں میں مولا، اوہدا اوہدا علی مولا۔ ہتھ اٹھا کے بولو، جنہاں جنہاں میں مولا، اوہدا اوہدا۔ ارے علی کا نام تو وہ ہے، اگر جنگ میں لیا جائے، لرزتے قدم تھم جاتے ہیں، اکھڑے قدم جم جاتے ہیں، کافروں کا پتہ پانی ہو جاتا ہے، مومنوں کے چہروں پہ روشنی آ جاتی ہے۔ نعرہ حیدری، حق حیدر، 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 نعرہ حیدری۔ اور اسی چشتی، اپنی اعظم چشتی صاحب دی گل یاد آ گئی۔ اعظم چشتی صاحب نے بڑی خوبصورت گل کیتی۔ اعظم چشتی صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ نے بڑی خوبصورت گل کیتی۔ آپ کہندے نیں کہ اہل نظر کی آنکھ کا تارا علی علی، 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 اور اہل وفا کے دل کا سہارا علی علی، اہل وفا کے دل کا سہارا علی علی۔ اور ایک کیف سرور سا رہتا ہے میرا دل، جب سے ہوا ہے ورد ہمارا علی علی، جب سے ہوا ہے ورد ہمارا علی علی۔ اور اعظم چشتی صاحب نے قلم توڑ دتا، آپ نے عقیدے دی گل کیتی۔ اعظم چشتی صاحب نے بڑی خوبصورت گل کیتی۔ آپ کہندے نیں کہ اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس۔ سبحان اللہ۔ علی پاک دے نام تے دوستاں دے بولو، ٹھیک لا کے بولو سبحان اللہ۔ اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس۔ ارے ہم ہیں علی کے اور ہمارا علی علی، ہم ہیں علی کے اور ہمارا علی علی۔ حضرات محترم، بس اک دو منٹ دے اندر اپنی گفتگو نوں سمیٹنا چاہنا۔ امام الانبیاء دے غلامو، میرے مصطفیٰ کریم نوں بڑا اللہ نے عزت نال نوازیا، بڑے مقام عطا فرمائے، نبیاں دا امام بنایا، نبیاں دا سردار بنایا۔ اج لوگ انگلی اٹھاندے نیں، اللہ دی عزت دی قسم ہے، رب نے قرآن اندر فیصلہ کر چھڑیا، رب نے وعدہ کیتا، فرمایا، وللآخرۃ الآخرۃ خیر لک من الأولیٰ۔ فرمایا، سوہنیا، وقت گزردا جائے گا، صدیاں گزردیاں جان گیاں، سال گزردے جان گے، مہینے گزردے جان گے، لمحے گزردے جان گے، ساعتاں گزردیاں جان گیاں، گھڑیاں گزردیاں جان گیاں۔ میرا وعدہ ہے، ہر آن والی گھڑی پچھلی توں بہتر ہووے گی۔ سوہنیا، تیرا ذکر بلند ہووے گا، بلند توں بلند تر ہووے گا۔ امام الانبیاء دے غلامو، بڑے بڑے لوگاں نے جسارت کیتی، عزت رب کعبہ دی قسم ہے، اوہ سب مٹ گئے، ذلیل ہو گئے، رسوا ہو گئے۔ اللہ نے میرے مصطفیٰ نوں مزید بلندیاں عطا فرمائی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔ اور میرے نال مل کے آخری شعر پڑھو، تے پھر زندگی نے وفا کیتی تے پھر ملاقات ہووے گی، تاکہ سارے دا عقیدہ زبان تے آ جائے۔ سارے میرے نال مل کے پڑھ لو۔ حضور سید اعلی حضرت، امام اہل سنت، مجدد دین و ملت، کشتہ عشق رسالت، کشتہ عشق مصطفیٰ، امام احمد رضا فاضل بریلوی رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ نے بڑی خوبصورت گل کیتی، آپ نے قلم توڑ چھڈیا۔ آپ کہندے نیں کہ رہے گا یوں ہی ان کا چرچا، رہے گا۔